سارے نو پیاریاں ہو دیا نے اج بھی کوئی بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے بیٹی رو کے باپ وال صرف ویکھ لوے نا تے باپ کہندا نہ جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی ہے تے پیو وجے جوندا ہے اس ویلے دھیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا رہے عید گزری تے گون والی ہے بیٹی چھوٹی ہوے یا جوان ہوے کدے ویراں نو نہیں آکھے گی عید تک مینوں کپڑے لے دیو بڑے باپ نو ویکھ کے کہندی ابو جی کپڑے لے دیو کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے تیاں نو پتہ ہوندا ویر انکار کر بھی لین باپ تے تیاں نو نہ نہیں نہ کر دے تیاں دا مان باپ ہوندے نے ایک دن عائشہ صدیقہ نے عرض کی یا رسول اللہ نے تو تہاڈے ورگا دوسرا بنایا ہی کوئی نہیں اے کملی والے آقا علیہ السلام سچائی رب نے توڑ دیتا جدے وچ محمد نو ٹالیا سی سونیا تیرے ورگا تے رب نے دوجا بنایا کوئی نہیں پر فاطمہ جدو ٹر دی ہے نا تے انج لگدا جویں ٹور محمد دی ہے جدو بول دی ہے تے انج لگدا آواز محمد دی ہے اٹھ دی ہے تے انج لگدا ادا محمد دی ہے یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تواڈے ورگی تواڈے ورگا تے رب دوجا بنایا کوئی نہیں مسکرا کے رسول کریم نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے فرمایا کیوں نہ میرے ورگی لگے وہ ٹکڑا ہی میرا ہے آج میں اسے تے گفتگو کرنی ہے کہ وہ ٹکڑا ہی میرا ہے فرمایا الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ہن میرا دل کردا بعد آغاز میں صحیح سردار دے کلام تو کراں ایک باری نال دے بیلی دا ہاتھ چوکے انی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے ہوتے عمرے دا ٹکٹ نکلے اگلا رمضان شریف اپنی امنی نال مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے حاجی جا رہے نے اپنے ابو نالے سال حاج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سومے تے خوابے چ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہن کام تے رکھیا جو بھائی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی حقیق ماربل والے محفل میلاد کرائی سے میں ساری رات سبحان اللہ کہتا رہا سائیں سردار نے آکھا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی تیرے آپ طیبہ بیٹے شہید باپ نبی تیرے آپ طیبہ جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے چاکھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے چاکھٹ بطول دی ان نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ کو منگے ایک
باری ہاتھ بلند کر کے سارے میرے نال اس در اقدس دے منگتے بن جاؤ جتھے جبریل بھی منگتا تے مسکین بن کے آ رہے آؤ مل کے سارے دوئے ہاتھ بلند کر کے آکھو سردار جو بھی منگے نائی در فاطمہ کو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اے او نبی دی بیٹی دا رائے میرے سیال کھوڑ دا کلندر تو ہاڑے لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دا راہ جنیاں تیریاں شانہ نے جے کدے تیرے بابل نے منع نہ کیتا یادا لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا اقبال نے فرمایا جکد شریعت نے منع نہ کیتا ہودا سیدہ تو آڈے بابا منع نہ کیتا ہودا تو ہڈی شانہ ویکھ کے دل کر دے تو آڈے قبر دا طواف کرا کیسے اکھیا سی کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں امام مدینہ حضرت امام مالک جنہیں ساری زندگی مدینہ طیبہ مسجد نبی چ حدیث پاک دا سبق دیتا آپ ایک دن حدیث پاک پڑھا رہے تھے کہ نوجوان اٹھ کے کھڑا ہو گیا انہیں عرض کی تھی حضور ایک مسئلہ پوچھنا ہے فرما جی بیٹا کیا لگا کہ حضور قرآن کہندے کہ مریم علیہ السلام عورتاں دی سردار ہے حدیث پاک چاہتا ہے کہ حضرت مریم تے حضرت آسیہ یا حضرت مریم تے حضرت خدیجہ اے عورتاں دی سردار نے عرض کی تھی حضور قرآن کہندے کہ مریم عورتاں دی سردار ہے حدیث کہندی ہے کہ آسیہ تے خدیجہ عورتاں دی سردار ہے تے ذرا فرمایو عورتاں دی سردار کون ہے آپ نے فرمایا کملی والے فرماتے نے فاطمہ میرا ٹکڑا ہے فرمایا تو عورتاں دی گل کرنا ہے نہ تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا جڑے ٹکڑا ہی محمد آئے اے عنوان جدو علامہ محمد اقبال کو پوچھیا گیا نا تے اقبال نے فرمایا مریم دی بڑی شان ہے بڑی عظمت ہے پر انہاں دی عظمت دی وجہ کی ہے ایک کی وجہ کہ او عیسیٰ دی ماں ہے پر جدو آئی نا سیدہ زہرا پاک دی واری اچھا بولو سبحان اللہ اقبال نے تے انتہائی کر دیتی نا علامہ اقبال قلندر لاہوری نے آپ نے ارشاد فرمایا میں دسنا کہ سیدہ کیوں سیدۃ النساء العالمین ہے ساری کائنات دی عورتوں دی سردار کیویں نے فرماتے نے 3 وجہ نے مریم کل 1 وجہ ہے سیدہ زہرا کل 3 وجہ نے وہ 3 وجہ کی نے آکھو سبحان اللہ تے میں پڑھا بے مرشد نال میں کدے بولیا نہیں او بولے جدا مرشد مولا علی ہے ناز دے بیلی دا ہاتھ چکو میں نے پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکرے تو بیٹھا علامہ اقبال نے فرمایا پہلی وجہ ہے بے کہ نور چشمے رحمت للعالمین نور چشمے رحمت للعالمین امام اولین آخرین علامہ اقبال نے فرمایا پہلی بجائے بے کملی والے دیاں کھڑا نور میرے آقا دے دل دا قرار سید عالم کملی والے آقا دی بیٹی ہے فرما دینے دوسری بجائے بے کہ بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا سے رے خدا فرما دینے دوسری
دوسری وجہ ہے مولا علی مشکل کشا دی بیوی لگ دیاں نے فرما دینے تیسری وجہ ہے کہ مادر مرکز پرکار عشق اور مادر قافلہ سالار انہیں اقبال نے کی فرمایا او میں تنو حق فریدی آپ واہ اقبال تیرے تخیل دی پرواز تو صدقے جاما جنہ نے میٹرک دے پیپر دیتے نا زندگی انہوں نے یاد ہوگے گا تو آڑے بیگ ویچ ایک جومیٹری ہوندی سی تو آڑی جومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی اس پرکار دے دو نوکاں ہوندیاں سن ایک نوک تے پینسل لگا کے تے دوسری نوک پیپر تے رکھ کے نا جدو اس طرح گھمائی دا سی تو اسے ایک دائرہ لگ جاتا سی گول دائرہ اس دائرے دے درمیان وچ ایک نقطہ لگ جاتا سی اور دوسرا جڑا تساں کونا تے نوک رکھی ہوندی سی نا درمیان چ اوتھے ایک نقطہ بن جاتا سی وہ اس دائرے دا مرکز اس دائرے دا درمیان ہوتا سی اقبال فرماندا مادر مرکز پرکار عشق اقبال فرماندا او جڑا عاشقاں دے عشق دا دائرہ ہے نا او دے مرکز وچ او جڑا نقطہ ہے نا او حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق اقبال کہندا وہ جڑا عاشقاں دا قافلہ ہے نا اس قافلے دا سردار تے سالار حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے اچھا بولو سبحان اللہ یار جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والے ابو محمد ہون مبشر علی بھٹی صاحب خرم صاحب دیگر جتنے احباب میرا تشریف لکے آئے تھے محبتہ کرنے والے تسی سارے دور دراز تو سفر کر کے آئے آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی دھید ایک تحفہ لے جاؤ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کیا تربیت کی تھی ایک دن قریش کے خاندان چکر بچی دی شادی آ گئی اور تکٹھی ہو کہ اماں خدیجہ کو لائیاں تے کہہ لگی خدیجہ صبح ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آئیو شادی دا کارڈ آوے نا تے تو انہوں پتہ ہے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے پر بچیاں نو چاہ بڑے ہوندے نے سیدہ زہرہ پاک شادی والے دن آکے ماں دی گودی چو بیٹھیاں تے آکے کہہ دیا امی جی اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ نے فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہونے دے پیچھے ایک داستان ہے وہ داستان ہے کہ او خدیجہ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاتا سی عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی ہے تے اماں خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھی ہے تے ایک کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا کملی والے نال شادی تے شادی دی پہلی رات اماں خدیجہ نے زندگی دی ساری دولت کٹھی کر کے نا تے تیرے تے میرے نبی دے قدمہ چ رکھ دیتی تے او دولت کتنی کہ اماں خدیجہ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ ایک طرف حضور بیٹھے تھے ایک طرف میں بیٹھی فرما دیا ساڑھے دونوں دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر کہ میں نے کملی والے نظر نہیں آ رہے اتنا اونچا سونے دا ڈھیر تے ہاتھ جوڑ کے کی عرض کی تھی پڑھن جا کو سبحان اللہ کائنات تے اجے زہرہ پاک انہوں نہیں سمجھ سکی تے جڑی زہرہ دے بھی ماں ہوئے انہوں کون سمجھ سکتا جڑی زہرہ دے بھی ماں ہوئے تیرا پہلے ہاتھ جوڑ کے کہہ دیا نے سب کو جیار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک کویوں ہو رہے کا تو نہیں میری ادھی رات ویلے اماں خدیجہ نے دولت نبی دے قدمہ چے رکھی پاک کملی والیاں تیریاں امیریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج دلونے آن دیتا ساری دولت مکہ دے غریباں چا بڑھ دیتی اماں خدیجہ نے اے بھی نہیں اکھیا سونیا میں کما دیا زندگی لگائی ہے تو بڑھ دیا رات نہیں لائی اکیا سب کچھ یار حوالے تیرے اج گھر جو فقیری آ گئی بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی
अम्मी जान असा शादी ते नहीं जाना। फरमाया बेटी असा नहीं जाना। अम्मी क्यों नहीं जाना? फरमाया बेटी साढ़े को अज जेवर भी कोई नहीं, चंगा सूट भी कोई नहीं। इन्हां कुरैशी औरतां ने मैंने मोरने ने खदीजा दी बेटी आई है, उन्हें चंगा जोड़ा भी नहीं पहनिया, उन्हें जेवर भी नहीं पहनिया। इस हवा वास्ते बेटी असा शादी ते नहीं जाना। उस वेले बेटी ने मां दे गले च बावां पा लिया। बेटी ने जुमला बोलिया जेड़ा कायनात दी सारियां बेटियां दे मथे दा झूमर बन गया। मथा चुम के फरमादिया ने अम्मी जान आओ शादी ते चलने आ, असा दुनिया दा जेवर की करने। अबू ते फरमांदे ने मोमिन दी बेटी दा हया ओदा जेवर हुंदा। क्या बाप ने बेटी दी तरबियत की। जिदे बाप ते मां विच हूरां ते फरिश्तियां नाल बहुती हया है। वो बेटी मां नूं कह रही है अम्मी अबू कहंदे ने बेटी दा हया ओदा जेवर हुंदा है ते ओ जेवर ते सारा ही साडा है, ओ ते है ही साडे कोल है। ते आओ अम्मी शादी ते चले आ। क्या तरबियत मुस्तफा ने फरमाई बेटी दी। तियां वालिओ तियां सारे नूं प्यारियां होंदियां ने। अज भी कोई भाई अपनी बहन नूं झिड़क मार देवे ना ते बेटी रो के बाप वाल सिर्फ वेख लवे ना ते बाप कहंदा ना झिड़का मारो तुहाडा कुछ नहीं खांदी है, प्यो अजे जिंदा है। उस वेले धीयां दिल च कहंदी रब्बा मेरा बाप जिंदा रवे। ईद गुजरी ते आउण वाली है, बेटी छोटी होवे या जवान होवे कदे वीरां नूं नहीं आख्या कि ईद तक मैनूं कपड़े लै दिओ। बुढ़े बाप नूं वेख के कहंदी अबू जी कपड़े लै दिओ, क्योंकि धीयां दा मान बाप होंदे ने। धीयां नूं पता हुंदा वीर इनकार कर भी लैण, बाप ते धीयां नूं ना नहीं ना करदे। धीयां दा मान बाप होंदे ने। ते यकीन करिया जे जिस तरह दी तरबियत ते जिस तरह दा मान मेरे नबी ने धी दा रखिया ना कायनात च किसे नहीं रखिया। अज कोई बाप बेटी नाल प्यार करे ते कोई बड़ी गल नहीं, पर जद लोग धीयां नूं जिंदा दफन पे करदे सन ना, मुहम्मद दी धी उदों आउंदी सी ते कमली वाला उठ के खड़ा हो जांदा सी। आज बेटी ना प्यार करना कोई मुश्किल नहीं, पर उस दौर से जब लोग धीयां जिंदा दफन कर रहे, मेरे नबी अपनी बेटी नो प्यार करने वास्ते उठ के खड़े हो जाना, बेटी दा मत्था चुमना, बाप ने बेटी नो अपनी जगह पे बिठाना, बेटी ने बाप नो अपनी जगह पे बिठाना। मौला अली नाल शादी हुई ना ते सैयद ज़हरा पाक ने रुखसत कीता ते मौला अली दा घर मदीने तो थोड़ा दूर सी। एक दिन बेटी रोंदी आ गई, सीने लाके ते अर्ज करदी है बाबा मैं ते तुहाडे बाज एक दिन नहीं सी कदे गुजारिया ते मेरे कोल ते एक घड़ी नहीं गुजरदी ते एडी दूर भेज दिता जे, मेरे कोल नहीं तुहाडे बाज रहा जाना। फरमाया बेटी ज़हरा बेटियां अपने घरां च चंगियां लगदियां ने, मैं भी चाहना बेटी। अर्ज कीती बाबा जान आ जेडे तुहाडे गवांढी अंसारी सहाबी ने ना इन्हां नूं कहो कि ओथे चले जान, मैं इस घर आ जावां, मैं अपने बाबा दे गवांढ रवां। फरमाया बेटी दिल ते मेरा भी कर दे, पर वो औलाद वाले उन्होंने किवें आखां घर छोड़ दे। बेटी तो चली गई। शाम नूं सहाबी आए ते आके अर्ज कीती या रसूल अल्लाह सुनिया सैयदा पाक इस घर होना चाहदियां ने। हजूर ने फरमाया चाहंदा ते मैं भी यही हां। अर्ज कीती फिर हुण ही बेटी नूं पैगाम भेजो इस घर आ जावां। हजूर ने फरमाया तू किथे जावेंगा? हाथ जोड़ के अर्ज कीती सोहणिया तू ते तेरी धी राजी रवे, मैं किधरे कखां दी खुली पा के गुजारे कर लवांगा। हुण सैयदा मेरे आका दे गवांढ आ गईयां, इक्को दीवार है अम्मा आशा सदीका ते अम्मा हजरत सैयदा ज़हरा पाक दे हुजरे च इक्को ही दीवार है। नौजवानों प्यार दा आलम देखो, मेरे नबी कोलों दीवार बर्दाश्त न होई, सैयद आलम ने उस दीवार च खिड़की खोल ली ते सारा दिन उस खिड़की विचों बेटी नूं टुरदा फिरदा वेखना, फिर भी तसल्ली नहीं। 5 वक्त दी नमाज पढ़ के पहले बेटी दे बेड़े च जांदे ने, बेटी नूं प्यार करके फिर अपने बेड़े आउंदे ने, तसल्ली फिर भी नहीं हो रही। शेख मुहक्किक फरमांदे ने गर्मियां दी दोपहर दा वेला ते मेरे नबी दा दिल उदास है बेटी तो, दिल करे बेटी नूं घर जाके मिल के आवां। मेरे नबी अपने हुजरे च निकले ते बेटी दे हुजरे च गए ते बेटी तंदूर च रोटियां पे लगावे, तंदूर च रोटियां पे लगावे, पेशानी मुबारक ते पसीने ते कतरात मुबारक ने। मेरे नबी दी शफकत फिदरी तो बर्दाश्त ना होया। ओ लोगो बेटी यूनिवर्सिटी तो कॉलेज तो या किसी जॉब तो वापस आवे ना तो रोटी पकाने लगे ते मां पता की कहती है बेटी तू हट जा, तेनों मैं रोटी पका के देवां, तू थकी आई है। इत्थे मां ते है कोई नहीं, पर कमली वाले वेख्या धी रोटियां भी पकांदी है ते पसीना आ जाए। मेरे नबी ने फरमाया बेटी तू पेड़े बना के दे, मैं तेरा बाबा मुहम्मद तेनों रोटियां पका के देवां।
پھر عجیب منظر کائنات نے دیکھا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تھے نبیاں دا امام تو دور چ روٹیاں پہ لگاوے چند روٹیاں لگا کے رسول کریم حجرے چاہے نا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی بیٹی پردہ کر کے حجرے چ آ گئی کونین دے والی نے اٹھ کے بیٹی نو سینے نہ لایا سینے لا کے ماتھا چوم کے اپنی جگہ تے بٹھایا فرمایا بیٹی زہرا نہ تے ہن مل کے آ رہے ہیں عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں فرمایا بیٹی کیوں پریشان ہوں عرض کی تھی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں ماتھا چوم کے فرمایا بیٹی زہرا اتے دنیا دیا گئے کدے تو وقت دیا کہ بھی آ جائے کہ روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے آٹے نو ہاتھ نبی دا لگ جائے انہوں اگ نہیں پکان دی تو دا مرتبہ ہے جڑی ٹکڑا ہی محمد دا جڑی ٹکڑا ہی محمد یا نبی دا ہوئے خیال سا میں نہ جب پڑھیا کرنا میں سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاندی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابی فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے اے صدقے بطول دے بھائی مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے لو بھائی آخر تے چونکہ بیٹی دا تذکرہ ہے تے میرا دل ہے بٹی صاحب کہہ رہے سن کہ آج حضرت دائیہ قلبی والا واقعہ بیٹی انو خراج عقیدت پیش کرنے واسطے کونین دے والی دی بارگاہ چکنا سونا جا نوجوان گزرے جدہ نام دائیہ قلبی اتنا حسین کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے نے چہرے تے نقاب رکھ دا حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی فرماتے نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ ویکھ دیا سن کہ کدو گزرے تے ویکھ لگی کتنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا تو اسی تھوڑا جا حولا سبحان اللہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کے دل کو شہید نہ ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا ایس تو اچھا سبحان اللہ فرمائے قیامت تک دی نسل چا حافظ قرآن پیدا فرما آج میرا دل کردہ فرشتے جھک جھک ویکھن کتھے کملی والے دا ملاد پہ ہوندہ تا کتھے سنی سبحان اللہ پہ آخ دینے رات نو نبی کریم نے سجدے چو دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی کہ دل دوزخ دا بالن نہ بن دے نو میری غلامی دے دے میں نو جنت دا بارس بنا دے رات دعا کی تھی صبح دائی قلبی روندہ ہی آگے آکے عرض کی تھی یا سید عالم صلی اللہ علیہ وسلم میں 700 افراد قبیلے دا سرداراں میں نو اللہ دا پیغام تے سناؤ نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا کہہ لگے میں کلمہ تے پڑھ لما پر گناہ بڑے کیتے سونیا تیرے رب نے میں نو معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب نو کچھ نہیں کہتا
کلمہ پڑھیا تے رو دے، فرما کیوں رونا ہے؟ عرض کی ہے حبیب کردگار ایک گناہ یاد ہے تیری رب نے معاف نہیں کرنا، فرمایا او بھی سناؤ۔ عرض کی سید عالم میں جس قبیلے دا سردار ہاں، اسی پتر پالے نے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہاں، میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آنے ہاں، میرے آقا دارو کی تارو پہ۔ آج بھی کئی ظالم ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاؤں نا یک بار دیگرے تو کہندے نے بڑا افسوس ہوئے تو اڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی، بیٹی دے ہوں تے افسوس کرنے والے آ تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسا۔ قرآن مجید جو اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ قرآن چ رب نے پتراں دا ذکر بعد چ کیتا تے تیاں دا ذکر پہلے کیتا، بلکہ رب نے قرآن چ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، فرمایا قیامت نے قتل ہونے والیاں بچیاں اپنے باپ دا گربان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن رب دے سامنے کوئی جواب نہیں ہوئے گا بابے کو۔ میری ملت نوجوانوں کملی والے زاروں کے تار روئے تھے، جبریل آ کے عرض کی سونا تسی نہ رو، اللہ فرماتے نو کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری، معافی مل گئے پھر رو رہے، فرما کیوں رونا ہے؟ عرض کی ایک گناہ عجب یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرما کو بھی سنا۔ عرض کی یا رسول اللہ میں ہندوستان تجارت لے جا رہا، گھر چ بچے بچے دی ولادت دا ویلا، میں بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے میں۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے جدو میں دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے میں پہلے عرض کیتا تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے۔ اس بیٹی نے اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والے ہم اپنے ابو دی بیٹی ہیں، ابو دی بیٹی ہیں۔ جڑے تیاں والے بیٹھے ہو تسی گھروں محفل تے آئے ہو تے آکھیا تے ہوئے گا بیٹی میرے کپڑے استری کر، جدو باپ کہے نا بیٹی میرے کپڑے پریس کر دے تے بیٹیاں جلدی جلدی پوچھ دیاں ابو جی کتھے چلے ہو؟ باپ دسے نا بیٹی میں شادی تے چلے ہاں، محفل تے چلے ہاں، میں کسی دعوت تے چلے ہاں، تے بیٹیاں جلدی جلدی اگلا سوال پوچھ دیاں نے ابو جی کدوں آؤ گے؟ جڑا سوال ہوتا نا کدوں آؤ گے، وہ دے پیچھے بیٹی دی اڈیک ہوندی ہے کدوں میرے بابا نے گھر ہونا۔ بابا گھر نہ ہونا تے بیٹیاں نو عدم تحفظ لگ دے، باپ تے بھائی گھر ہونا تے نہ تیاں نو لگ دے میں بڑی محفوظ ہوں۔ وہ بچیاں پوچھ دیاں بابا جی کدوں آؤ گے؟ اس بچی نے اپنا نام نہیں دسیا، انہیں آکھیا آن والے میں سے گھر دے مالک دی بیٹیاں، میں اپنے بابا دی بیٹیاں۔ عرض کی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہاں، میں سے گھر دا مالک ہاں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتانوں جفا مار لے آؤ، رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے نہ تیری راواں ویکھدی رہی ہوں نہ تینوں وجہ مار دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا، اپنی بیوی نے پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مری نا تیری بیٹی ہی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، اینی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے لا لواں، پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کر دارے ہیں، اپنی نو سینے میں لگا کے رکھے آئی، میں اپنی بیوی میں اکے نو تیار کر دفن کرے آواں۔ او دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مری نا اے دی ماں مر جائے گی، بڑے چاوانل پال دی رہی ہاں۔ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ، بیٹی راج میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کہہ دیئے بابا کتے ٹھڑ گیا سے میں تے تیریاں راؤں ویخ دی رہی ہوں، میں تینوں وجہ مار دی رہی ہوں، میں بابا آ گیا ہے جوڑے لے کے نہیں آیا، آجا بازار نویں جوڑے لے دے، آجا نان کے چلنے بابا کھلونے لے دے۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں، کملی والی جنگل آیا
بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہا او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلا دی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والی آ قبر تیار ہوئی بچی قریب آئی میں نو قبر جو دکھا مارے آؤ بچی دیاں چیخا نکل گئی آؤ میں مٹی پاندہ رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویخ دی رہی آؤ دے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا نہ جوڑے بھی نہیں وگدی بابا مرینا کھلونے نہیں وگدی بابا مرینا نانک بھی نہیں جاندی عرض کی تھی کملی والے ترسنا ہویا نہ مٹی پاندہ رہا بابا بابا کیا دی رہی آج بھی رات نو لیٹنا کرنا چودھیاں بابا بابا دھیاں بازائیوں دھیاں نے عرض کی تھی سونیاں نے نکلے کے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹی ہی مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیاں ترسنا آیا میں مٹی باندھا رہا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں آخری بلے آسمان بل بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روانگیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے لانا ہے کہن لگی بے آنا والی آؤ کہ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیاں بچی دپنے ہو گئی میرے آقا انار ہے سکھا دی داری مبارک کرے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی اکھے دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی تے میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بے ایک حدیث پاک فرمایا تین بیٹیاں دے بے امام ترمذی نے فرمایا میرے نبی فرمایا جنہوں رب دو بہنہ دے بے فرمایا جدے تے بہنہ تے بیٹیاں دی ذمہ داری آ جائے وہ میری سنت سمجھ کے پیار کر کے جوان کر کے شادی کرے قیامت میں جنت میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں